بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک نے قرآن نازل کیتا ہے۔ حضرات درد کر رہے ہیں، کدی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو طنز کیتی جا رہی ہے، کدی بیٹے فوت ہون میں نے مارے جا رہے نے، بیٹے فوت ہوئے نے، یہ لوگ تعزیت کرن دی بجائے آقا نو تنگ کر رہے میں نے مارا نے، تے جڑے دنال لوگ نے انہاں دا کول او دشمن مرے تے خوشی نہ کریے، تے سجنا بھی مر جانا، تے دیگر تے دن آیا محمد اوڑک نو ڈب جانا۔ او جے دشمن مرے نے تے سجنا بھی تو چلے جانا ہے۔ عرض میں کرنے آیا، آقا نو پریشان کیتا ہے، کدی طنز کیتی جا رہی ہے، آقا بیمار ہو جاندے نے، تے 3-4 دن بیماری دی وجہ تو تہجد دی نماز نہیں پڑھ سکے۔ نبی پاک دی سگی چاچی ام جمیل ابو لہب دی بیوی ہے، آقا نے بیماری دی وجہ تو 3-4 دن تہجد دی نماز نہیں پڑھی، تے آقا دی دیوار تے اے جڑا ابو لہب ہے ایدی دیوار کٹھی سی، سانجی سی، صرف دیوار حائل سی۔ اے جڑی نبی دی چاچی ہے آندی ہے پتہ لین دی بجائے کہندی ہے لگدا ہے جڑا شیطان ہے تینوں چھڑ گیا وے، تو کلا رہ گیا ہے۔ آقا نو اگے پریشانی ہے اپنی بیماری دی، تے دوسرا آگے چاچی تنزا کر دی پئی ہے، کہندی ہے لگدا ہے تینوں تیرا شیطان جبریل علیہ السلام چھڑ گیا ہے۔ آقا پریشان ہوندے نے، او ساڈے ہاں کوئی بندہ بیمار ہو جائے او دی تیمارداری کیتی جاندی ہے، او دے علاج واسطے معالج بلایا جاندا ہے، او دی دوائی دا بندوبست کیتا جاندا ہے، ڈاکٹر بلائے جاندے نے، حکیم بلائے جاندے نے، اے جڑا مریض ہے تاکہ مطمئن ہو جائے، اے دی بیماری دور ہو جائے۔ آقا بیمار ہوئے نے تے سکی چاچی آ کے تنزا کر دی پئی ہے، لگدا ہے تیرا شیطان تینوں چھڑ گیا، جبرائیل چھڑ گیا ہے، 3-4 دن ہو گئے نے میں تیرے کول اوندیاں نہیں ویکھیا۔ آقا پریشان ہو جاندے نے تے آسمان تو اللہ پاک قرآن نازل فرما دیندے نے، اللہ پاک فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا۔ ہر ایت سبحان اللہ دی آواز آنی چاہی دیئے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے والضحیٰ، قسم منو چاشت دی، واللیل اذا سجا، اور رات جدو چھا جائے، ما ودعک ربک وما قلا، نہ تیرے رب نے تینوں کلیاں چھڑیا ہے، نہ تیرا رب تیرے تو ناراض ہویا وے، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، جیڑی آخرت بہتر اس دنیا دے نالو، اکیلا فرماندے نے وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، ان قریب اللہ پاک تانوں عطا کرے گا تے تسی راضی ہو جاؤ گے۔ اے سکی چاچی نے طنز کیتی ہے، آقا نو پریشان کیتا ہے، اللہ تسلیاں دے رہنے والا سوف یعطیک ربک فترضی،
ان قریب اللہ تانوں عطا کرے گا تے تسی راضی ہو جاؤ گے۔ اور سنیے عرض کر رہا اسی نماز پڑھنے رب راضی ہو جائے، زکات ادا کرنے کہ رب راضی ہو جائے، حضرات عمرہ کرنے رب راضی ہو جائے، حج کرنے رب راضی ہو جائے، رمضان المبارک دے روزے رکھنے رب راضی ہو جائے، صدقہ خیرات کرنے رب راضی ہو جائے، اسی رب نو راضی کرنے تے رب کہہ رہا ہے وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ سونے ان قریب میں تانوں عطا کرانگا تسی راضی ہو جاؤ گے۔ اسی رب نو راضی کرنے تے رب اپنے محبوب نو راضی کردا پیا ہے۔ عرض کر رہے ہیں اللہ پاک فرماندے نے الم یجدک یتیما فآوا۔ اور کئی بدبخت کہندے نے لوگاں دے جے لوگاں دے بابے نے قرآن سنا کے لوگاں نو مشرک کری جاندے نے، ساڈے بابے ڈھولکیاں سرنگیاں وجا کے لوگاں نو توحید پرست بنائی جاندے۔ کئی بدبخت کہندے نے اونا قرآن دے اندر مزہ نہیں جنہ ساڈے بابے نے ڈھولکیاں دے اندر مزہ ہے۔ کل قیامت وادن جدوں انہاں نو بجنے نا چھتر ادوں انہاں دی عقل ٹھکانے آنے۔ اور اللہ دی کتاب ایسی کتاب کائنات دے اندر اس کتاب جیسی کوئی کتاب نہیں۔ اللہ پاک فرماندے نے الم یجدک یتیما فآوا۔ اللہ نے تانوں یتیم پایا تے تانوں جگہ دیتی، آقا یتیم سن اللہ نے پرورش کی تھی۔ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ۔ اللہ پاک نے تانوں رستے تو نہ واقف پایا تے رستہ دکھایا۔ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ۔ تانوں مفلس پایا تے اللہ نے غنی کر دیتا۔ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ۔ اللہ فرماندے نے کسے یتیم تے سختی نہیں کرنی، کسے یتیم تے سختی نہیں کرنی۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ کسے سوالی نو چڑکنا بھی نہیں، کسے سوالی نو او کوئی منگن والا آ جائے انہوں چڑکنا بھی۔ وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ۔ اللہ پاک فرماندے نے جیڑیاں اللہ نے نعمتاں دتیاں نے اس دا تذکرہ کرنا ہے۔ نبی پاک دی چاچی ہے سکی چاچی ہے آ کے طنز کیتی ہے۔ آقا پریشان ہوئے نے، آقا غمگین ہوئے نے، اللہ پاک نو اپنے محبوب دا دکھی ہونا نہیں دیکھا گیا، پریشان ہونا نہیں دیکھا گیا۔ آسمان تو اللہ پاک نے قرآن نازل کر کے اپنے محبوب نو تسلی دے دیتی ہے، اپنے محبوب نو تسلی دیتی ہے۔ اور جس طرح بھی آقا نو پریشان کیتا گیا وے تے اللہ پاک نے اپنے محبوب نو تسلیاں دتیاں نے۔ ادھر سکا چاچا ابو لہب جدو قرآن دی آیت نازل ہوندی ہے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اپنے رشتہ دارانو ڈراؤ۔ نبی پاک اللہ دے حکم دی تعمیل کر دیا ہویا کوہ صفا پہاڑی تے چڑھ جاندے نے، نبی پاک آواز لاندے نے، لوگ اکٹھے ہو جاندے نے۔ جڑا آپ نہیں آ سکدا کسے نو
اپنے والوں نمائندہ بنا کے بھیج دیندا ہے۔ آقا کوہ صفا تے کھڑے نے، آقا فرماندے نے اے مکے والیو ذرا تسی دسو تے صحیح نا، اگر میں کہاں اے جیڑی پہاڑی ہے اے دے پچھوں ایک قافلہ آ رہا وے تاڑے تے حملہ کرن واسطے، کیا تسی مان لو گے؟ سارے بھائیک زبان ہو کے کہندے نے اساں تانوں کدی جھوٹ بول دیاں دیکھیا، بول دے نے کدی جھوٹ بول دیاں دیکھیا نہیں، غلط بیانی کر دیاں دیکھیا نہیں، تسی کہو گے تے اسی من لواں گے۔ اس جگہ تے ذرا ٹھہریے، اے مشرک نے غیر مسلم نے کی کہہ رہے نے اساں تانوں جھوٹ بول دیاں دیکھیا، غلط بیانی کر دیاں نہیں دیکھیا، تے پھر اسی اسے نبی دا کلمہ پڑھن والے ہاں۔ ہر بندے نو اپنی زندگی دا جائزہ لینا چاہیے کہ جڑے ساڈے رشتہ دار نے انہاں نو ساڈے تے یقین ہے کہ اے بندہ جھوٹ نہیں بولدا، جڑے ساڈے یار نے کیا انہاں نو ساڈے تے یقین ہے کہ اے ساڈا یار جھوٹ نہیں بولدا، جڑے ساڈے بھرا نے کیا انہاں نو ساڈے تے یقین ہے کہ اے جھوٹ نہیں بولدا، جڑی بیوی ہے انہوں یقین ہے کہ میں جھوٹ نہیں بولدا۔ عرض کر رہے آیا اسی کتے کھڑیا ہو کے گل کریے نا 100 بندہ وے تے 95 بندیاں نے کہنا یہ بڑا جھوٹا بندہ، جویں دا ساڈا کردار ہے۔ اور جس نبی دا اسی کلمہ پڑھیا وے مکے دے مشرک بھی کہندے نے اساں تانوں جھوٹ بول دیا دیکھیا نہیں، اساں تانوں جھوٹ بول دیا نہیں دیکھیا۔ جدو بیک زبان انہاں نے ایک آوے آقا فرماندے نے سن لو میں رسول ہاں، اللہ دا پیغام لے کے تاڑے کول آیا ہاں۔ لوگ جمع ہوئے نے، اے جڑا ابو لہب اے بھی کھڑا وے کہندا وے تب لک سائر الیوم علی ھذا جمعتنا، اے جڑا بدبخت کہندا اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان، تو سانو اس واسطے جمع کیتا وے، اے جڑا دینے تیرے تے اے جڑا دینے پارا گزرے تیرا ستیانہ ہو جائے، اے جڑا بدبخت ایسی بات کردا وے، اپنا گل کرے تے دکھ زیادہ ہوندا وے، اپنا گل کرے تے دکھ زیادہ ہوندا وے۔ اے اپنا چاچا وے، سکا چاچا وے، بیگانہ بھی نہیں۔ آقا بڑے پریشان ہوندے نے، کسی نے کیا ہے نا لوگ ہزاروں باتیں کرے تو پرواہ نہیں، اپنوں کی ایک بات دل کو چیر دیتی ہے، جڑے اپنے گل کرن دکھ بھی زیادہ ہوندا ہے۔ عرض کریں آقا پریشان نے، غمگین نے، آقا خاموش نے۔ اللہ پاک نے آسمان تو قرآن نازل کر دیتا، اللہ پاک فرماندے نے تبت یدا ابی لہب و تب، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اے بدبخت نے نبی دی توہین کیتی ہے، آسمان تو اللہ نے قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماندے نے ابو لہب تیرے دوویں ہاتھی ٹوٹ جان،
او میرے نبی دی بے ادبی کرن والے، او میرے نبی دی گستاخی کرن والے، اللہ پاک نے اپنے محبوب نو تسلی دیتی ہے، سونیا اے جڑا تیرا چاچا وے تیری حمایت نہیں بھی کردا تے کوئی گل نہیں، اے دی پرواہ نہیں کرنی، میں آسمان دا رب تینو تسلی دینا یا تبت یدا ابی لہب وتب، ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو برباد ہو جائے، تیرا کھانا خراب ہو جائے، ما اغنا عنہ مالہ وما کسب، جیڑا انہیں مال کمایا وے اینو کوئی نفع نہیں دے سکیا، سیصلی نارا ذات لہب، ان قریب اے جڑا بدبخت نبی دی بے ادبی کرن والا، نبی پاک دی گستاخی کرن والا، ان قریب اللہ پاک اینو جہنم دے اندر داخل فرما دین گے، وَمَرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ، جڑی ایدی بیوی ہے ایندھن اٹھان والی، فی جیدہا حبل من مسد، ایدے گل دے اندر مضبوط رسی ہوئے گی جس نو وٹ چاڑے گئے ہونگے، اور نبی پاک غمگین ہوئے نے، پریشان ہوئے نے، اللہ پاک نے تسلی دے دیتی ہے، اللہ فرماندے نے سونیا تینو پریشان ہون دی ضرورت نہیں، میں رب تینو تسلیاں دین واسطے ہاں، عرض کر رہا سا نبی پاک علیہ السلام نو اینا لوگاں نے پریشان کیتا وے، اللہ پاک نے تسلیاں دتیاں نے، ہر سال ربی الاول آندا وے، 12 ربی الاول اوہ آندا کہ نہیں، ہر سال آندا وے، تے کئی ساڈے بھرا 12 ربی الاول جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم مناندے نے، وہ میرے بھرا نے، وہ یارو میرے بھرا نے جڑے 12 ربی الاول جشن عید میلاد النبی مناندے نے، تے دلیل پتہ کی پیش کردے نے، کہندے نے جدو نبی پاک علیہ السلام پیدا ہوئے نے، جیڑی ابو لہب دی لونڈی سو بھی آوے، اس نے آگے ابو لہب نو دسیا کہ تیرے بھرا گھر بیٹا پیدا ہویا وے، تے اے ابو لہب نے انگل دے نال اشارہ کیتا، انہیں آزاد کر دیتا اپنی لونڈی نو آزاد کر دیتا، اسی اس وجہ تو جشن عید میلاد النبی منانے ہیں، سمجھ آ رہی ہے، اسی اس وجہ تو جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم منانے ہیں، اور پہلی بات ہے وے جڑا کافر ہوئے اور مسلمانوں واسطے حجت ہوندا، اور بول دے نہیں کافر حجت نہیں ہوندا، اور دوسری بات اور دسو جے انہیں لونڈی آزاد کیتی ہے، من لینے انہیں لونڈی آزاد کیتی، جشن عید میلاد النبی منایا میں تاڑے بقول اور من لینے ہیں، اور دسو او دا جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم منان دے نال او بندہ جہنم تو بچ سکیا، او لونڈی نو آزاد کرن دے نال او جہنم تو بچ سکیا، سارے نہیں بول لگدا تسی یاد کہ تسی بھی جھنڈیاں لاؤنیاں، او جشن اس لونڈی نو آزاد کرن دے نال او جہنم تو بچ سکیا، سارے نہیں بولے جہنم تو بچ سکیا نہیں، او جشن منان دے نال او کوئی بندہ جہنم تو بچ سکتا، او مشن اپنان دے نال حضرت ابو بکر نے، جناب ابو بکر نے مشن اپنایا میں، صدیق بن گئے نے، جناب عمر نے
مشن رسول اپنایا وے فاروق بن گئے نے جناب عثمان غنی نے مشن رسول اپنایا وے ذوالنورین بن گئے نے جناب علی حیدر قرار نے مشن رسول اپنایا وے حیدر قرار اسد اللہ بن گئے نے عرض کر رہا ابو عبیدہ نے مشن رسول اپنایا وے امین الامت بن گئے نے حضرت عبداللہ نے مشن رسول اپنایا وے مفسر قرآن بن گئے نے حضرت ابو ہریرہ نے مشن رسول اپنایا وے تے شیخ الحدیث بن گئے نے الغرض او سارے صحابہ نے مشن رسول اپنایا وے جنت دے حقدار بن گئے نے جنت دے حقدار بن گئے نے تو کئی مولوی پتہ کی کہندے نے اے جڑا ابو لہب ہے نا ابو لہب جس انگل دے نال انہیں اپنی لونڈی نو آزاد کیتا سی نا اس انگل دے وچوں دودھ نکلدا اس انگل دے وچوں ہن مجھاں نہیں دودھ دینگیاں پٹھے نہ پین تے انگل جو دودھ کڈی جان کہندے نے جس انگل دے نال انہاں لونڈی نو آزاد کیتا سی اس نے اس انگل دے وچوں دودھ نکلدا وے اللہ پاک نو پتہ سی جڑے ایویں تے جاہل مولوی نے دنیا تے آنے نے دنیا تے آنے نے اللہ پاک نے پہلے ہی فرما دیتا تبت یدا ابی لہب و تب